سارے سنن والے دوستاں، بزرگاں، صاحباناں نوں صادق بھٹی چینل طرفوں صادق بھٹی دا محبتاں بھریا سلام۔ سارے دوستاں دا میں شکریہ ادا کرنا جیہڑے میریاں داستاناں سندے نیں تے پسند کردے نیں۔ جیہڑے میرے کسے بھرا نے شادی، ویاہ، میلے دے پروگرام تے بلانا ہووے، بلا سکدا اے۔ میرا نمبر اتے درج اے۔ ہن آؤنے آں اج دی داستان کچی پنی ولے۔ اج میں جناب دی خدمت وچ تیسرا حصہ پیش کر رہیا۔ ایہدی فرمائش کردے نیں عامر چیمہ سائپرس توں، بابا منیر نکے دولتانے وچوں، چوڑے راجپوتاں توں، محمد حنیف، منیس، نواز بھٹی، کالے والے چیمے توں، ذکاء اللہ چیمہ، شہر شیخوپورے توں رانا برار صاحب تے یوسف ناہرا تے پنڈ مود والے توں نسیم گل تے شہر شیخوپورہ شرقپور چونک چوں میاں مٹھو، شرقپور روڈ ڈیرہ قاسم توں اکبر علی، پنڈ ماموں گجر توں مظفر چوہدری سبرا۔ تے اسیں ایہناں سارے دوستاں دا بہت شکریہ ادا کرنے آں جیہڑے ساڈیاں داستاناں سندے تے پسند کردے نیں۔ تے ہن آؤنے آں داستان کچی پنی ولے، جتھوں میں دوسرا حصہ چھڈیا سی، اوتھوں ہی میں جناب دی خدمت وچ تیسرا حصہ پیش کرنا۔ میرے دوستو، جیت سنگھ تے اوہدی بیوی کھوجی دے کول جاندے نیں، اوہنوں جا کے دسدے نیں، ٹھگ ساڈیاں ٹومباں کڈھ کے لے گیا اے تے اسیں اوہدا کھرا لبھنا چاہنے آں۔ تے میرے دوستو، تے کھوجی اوہناں نوں کی آہندا اے؟ ایہہ داستان نوں ریکارڈ کر رہے نیں لالا جی جی ایس سٹوڈیو والے۔ صادق بھٹی پیش کردا اے تے شاعر کی لکھدا اے، کھوجی جیت سنگھ نوں تے اوہدی بیوی نوں کی آہندا اے؟ گل سن لے میری بھینا، کلہ پیلی دے دیو، کلہ پیلی دے دیو گہنا، میں تے ہور کجھ نہیں لینا۔ کچی پنی نے اجاڑیا، آہو بھائیا وے، کچی پنی نے اجاڑیا۔ میں تے کم کراں گا سارے، پیلی باجھ نی میرے، پیلی باجھ نی میرے گزارے، بھاویں ویچو ڈنگر سارے۔ کچی پنی نے اجاڑیا، آہو بھائیا وے، کچی پنی نے اجاڑیا۔ اجیت سنگھ دی بیوی نے اینی گل سنی، اوہناں آکھیا، سانوں تے لوک آہندے سن کھوجی بڑا چنگا اے، ایہنے پیلی تے ڈنگراں تے اکھ ٹکا لئی اے۔ اد شاعر کی لکھدا اے؟ سانوں دسیا کسے نے بھائی، کھوجی کردا اے گئے، کھوجی کردا اے بھلائی، توں تے پیلی تے اکھ ٹکائی۔ کچی پنی نے اجاڑیا، آہو بھائیا وے، کچی پنی نے اجاڑیا۔ توں لے لے مجھ تے کٹی، میں تے اگے گئی آں، میں تے اگے گئی آں ٹھگی، ٹھگ نے کوئی شے نہیں چھڈی۔ کچی پنی نے اجاڑیا، آہو بھائیا وے، کچی پنی نے اجاڑیا۔ اجیت سنگھ دی بیوی کہن لگی، توں لے لے مجھ تے کٹی، میں تے اگے گئی آں ٹھگی، ٹھگ نے کوئی شے نہیں چھڈی۔ اد جیت سنگھ دی بیوی جیت سنگھ نوں کہن لگی، اسیں انج کریے، کسے ہور کھوجی کول جانے آں۔ تے جیت سنگھ کی آہندا؟ کھوجی سارے انج ای کردے، کھوجی سارے انج ای، کھوجی سارے انج ای کردے، ایہہ تے پیسے اتے مردے، ایہہ تے ترس ذرا نہیں، ایہہ تے ترس ذرا نہیں کردے۔ کچی پنی نے اجاڑیا، آہو بھیڑیے نی، کچی پنی نے اجاڑیا۔ اجیت سنگھ دی بیوی کہن لگی، کرماں والیا، میں سنیا اے کھرا جیہڑا کتے وی لبھ لیندے نیں۔ تے جیت سنگھ آہندا، کرماں والیے چھڈ پراں، کیہڑے چکراں چ پے گئی، مینوں ایویں بہت پایا ای۔ پر بیوی ڈاڈھی ہوندی، بندہ ماڑا ہوندا اے۔ تے جیت سنگھ دی بیوی کی آہندی اے؟ اسیں کتا کوئی لیائیے، اوہنوں کھرا چا وکھائیے، کسے کھوجی کول نہ جائیے۔ کچی پنی نے اجاڑیا، آہو بھیڑیا وے، کچی پنی نے اجاڑیا۔ اجیت سنگھ دی بیوی نے جس ویلے اینی گل کیتی تے جیت سنگھ نوں اس گل دا نا بڑا غصہ لگا۔ کہن لگا، چنگا وی بیوی نے مینوں اگے لایا اے، کدی کھوجی کول جاندی، کدی کتیاں بلیاں دا ناں لیندی اے۔ تے اوہ بڑا اک پیندا اے، تے اوہ اک کے کی آہندا اے؟ اسیں کتا کتھوں لیائیے، اسیں کیہڑے شہر نوں، اسیں کیہڑے شہر نوں جائیے، کتھوں پیسے اینے لیائیے، کچی پنی نے اجاڑیا۔ آہو بھیڑیے نی کچی پنی نے اجاڑیا۔ آ اینیاں گلاں گھر دے وچ ہو رہیاں نیں۔ جیت سنگھ دا اک دن وڈا بھائی، اوہدا ناں مکھن سی، اوہ آ گیا جیت سنگھ دے کول تے آ کے آہندا، بھائی میں سنیا اے توں ایویں ٹھگیندا پھرنا، کیہڑے وختاں چ پیا ایں؟ تے صادق بھٹی پیش کردا اے تے جیت سنگھ دا وڈا بھائی اوہنوں کی آہندا؟ گل سن لے میری بھائی، بیوی کیتا تینوں، بیوی کیتا تینوں شدائی، روڑھی جانا ایویں کمائی، کچی پنی نے اجاڑیا۔ آہو بھائیا اوئے کچی پنی نے اجاڑیا۔ آ جیت سنگھ نے وڈے بھائی دی گل سنی تے تھوڑا جیہا نا ہیریاں پھیریاں کرن لگ پیا، ڈھلا ہو گیا۔ تے اوہدی بیوی بڑی سخت سی، اوہنوں معلوم ہو گیا کہ بھائی دے پچھے لگ گیا اے۔ تے اوہ بڑے غصے نال جیت سنگھ نوں کی آہندی اے؟ ایتھے چلنی مرضی میری، ایویں نہ کر ہیرا پھیری۔ ایتھے چلنی مرضی میری، ایویں نہ کر ہیرا پھیری۔ چل چلیے، کر نہ دیری، کچی پنی نے اجاڑیا۔ آہو بھیڑیا وے کچی پنی نے اجاڑیا۔ آ جیت سنگھ دی بیوی آہندی اے، ایتھے چلنی اے مرضی میری، ایویں نہ کر ہیرا پھیری، چل چلیے، کر نہ دیری، کچی پنی نے اجاڑیا۔ تے جیت سنگھ اپنی بیوی نوں کی آہندا اے؟ میں تاں بھائی دا مننا کہنا، میں تے بھائی توں وکھ نہیں، میں تاں بھائی توں وکھ نہیں رہنا، اساں کٹھیاں ایتھے رہنا، کچی پنی نے اجاڑیا۔ آہو بھیڑیے نی کچی پنی نے اجاڑیا۔ آ جیت سنگھ اپنی بیوی نوں آہندا اے، کرم آلیے، اس گل نوں چھڈ دے، توں کیہڑی گل پچھے پے گئی ایں؟ اوہ نہیں مندی۔ تے جیت سنگھ کی آہندا اے؟ صادق بھٹی پیش کردا اے تے شاعر ایتھے کی لکھدا اے؟ توں من لے میرے ہاڑے، ٹھگ جا وڑیائی، ٹھگ جا وڑیائی کاڑے، ایویں گھر چ پا نہ پواڑے، کچی پنی نے اجاڑیا۔ آہو بھیڑیے نی کچی پنی نے اجاڑیا۔ آ زنانی اوہدی بڑی سخت سی تے جیت سنگھ نوں بڑے غصے نال کی آہندی اے؟ گل سن لے میری ساری، بھاویں کاڑے تے بھاویں ویاڑی، ٹھگ جے چھڈیے اسیں، ٹھگ جے چھڈیے گل اے ماڑی، کچی پنی نے اجاڑیا۔ آہو بھیڑیا وے کچی پنی نے اجاڑیا۔ آ جیت سنگھ دی بیوی کہن لگی، گل سن لے میری ساری، بھاویں کاڑے تے بھاویں وے ویاڑی، ٹھگ چھڈیے ایہہ گل اے ماڑی، کچی پنی نے اجاڑیا۔ میں ٹھگ نوں کدی وی نہیں چھڈنا۔ میرے دوستو، سجنو، مترو، بیلیو، ایہہ سی کچی پنی دا تیسرا حصہ جیہڑا جناب دی خدمت وچ پیش کیتا گیا اے۔ اس توں اگے کی ہوندا اے، اوہ جناب نوں چوتھے حصے وچ دساں گے۔ ایہدے نال ہی صادق بھٹی چینل دی طرفوں تے لالا جی جی ایس سٹوڈیو ولوں اجازت دیو۔ رب راکھا، رب راکھا، رب راکھا۔